مومنین و مومنات دی صحت و سلامتی واسطے باواز بلند سلام بانیان مجلس سادات و زاب دی توفیقات خیر واسطے باواز بلند سلام مرحوم مومنین و مومنات دی بلندی درجات واسطے باواز بلند سلام بانیان مجلس دے تمام مرحومین دی بلندی درجات واسطے باواز بلند سلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذا الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وقتا عنہ وتمتع فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد اللهم صل على محمد بارہویں امام علیہ السلام دے جلد ظہور واسطے باواز بلند سلام شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم عاقبۃ للمتقین والجنۃ للموحدین صلوات الصلاة والسلام على شفيع المذنبين الذي قيل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات المتحلل آدم بین الماء والطین وعلی وصیہ ووزیرہ صلوات پڑھو نا بابا دے بلا وابن امہ ووارث علمہ علم الاولین
والآخرین نعرہ حیدری۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ خالق کائنات بانیان مجلس سادات عظام دی اس سید جمیلہ نو اپنی بارگاہ وچ منظور و مقبول خالق دو جہان تسا تمام مومنین و مومنات دا اس مقام تے اس ذکر پاک ٹورایا عبادت شمار۔ آغاز مجلس میرا ایک ورد اس تو کردہ، مجلس شاہ میں میرا برسر ممبر ہونا، مجلس شاہ میں میرا برسر ممبر ہونا، اس کو کہتے ہیں نصیبے کا سکندر ہونا۔ اللہ تعالیٰ سلامت مولا تعالیٰ سامنے محترم بہت بڑا مقدر ہے، بہت بڑا نصیب ہے۔ متقدمین بزرگ ذاکر ایک مسدس پڑھتے ہوتے ہیں، ممبر جو ملے تخت سلیمان کو نہ دیکھو۔ یہ بہت بڑی سعادت ہے۔ ممبر تے آمن والے نوں بھی کاش اس دا احساس ہو جائے۔ مومنین محترم یاد رکھو، زہرا دے پاک لال امام حسین بادشاہ دا ذکر حصول رزق دا ذریعہ نہیں، زہرا دے پاک لال لاجپال امام حسین دا ذکر جنت دے حصول دا ذریعہ ہے، نجات دا ذریعہ ہے۔ گھاٹے دا سودا نہ کرو۔ یہ مال دنیا بہت عارضی یا سٹیج ساڈا دنیا، آخرت دا سوچو۔ قبر چ امام حسین بادشاہ اگر آنکھ چھوڑے نا جو اے میرا ہے، اس تو بڑی بات ہو کوئی نہیں ہو سکتی۔ مجلس شاہ میں میرا برسر ممبر ہونا، اس کو کہتے ہیں نصیبے کا سکندر ہونا۔ کتنی سونی ونڈ کی تھی جناب، یعنی سن کے ایمان پہ بھی شک، اس پہ خدا کا دھوکہ۔ ادن نا جو سارے ایک جیسے، ان کے ایمان پہ بھی شک، اس پہ خدا کا دھوکہ۔ کیسے میں مان لوں دونوں کا برابر ہونا؟ زخم کھا کر بھی جو قاتل کو پلائے شربت، زیب دیتا ہے اسے ساقی کوثر ہونا۔ سمت آواز تھوڑا جا باریک نہیں ہو سکتا؟ تیرے دل میں کیسی گرا پڑی ہے، جنہوں نے ادب نال پیار، تیرے دل میں کیسی گرا پڑی ہے، تجھے اس سے اتنا حسد ہے کیوں، جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ تیرے دل میں کیسی گرا پڑی ہے، تجھے اس سے اتنا حسد ہے کیوں، جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ ذرا دیکھ اپنے خمیر میں، ذرا پوچھ اپنے ضمیر سے، وہ جو مٹ گیا وہ یزید تھا، جو نہ مٹ سکا وہ حسین۔ اللہ تم سے حیدری۔ اس لیے نام علی پر مسکرا پڑتا ہوں میں۔ سامنے محترم، اے میں نمائندگی ہے ہر اس بندے دی جس دے دل وچ محبت علی موجود، اور اے مولا دی نوکری زندگی پہ بسر ہوتی ہے۔ ایک دن بھی اس ممبر پاک تے کسے تے طنز نہیں کیتی۔ ساری ڈیوٹی ہے لوگوں قریب کرنا، لوگوں دور نہیں کرنا۔ قریب کرسو، مالکاں دی گل دسو، ہو سکتے کسی خوش نصیب دا حصہ اس تک پہنچ جائے۔ اور اگر ایک بندہ آ کے
मजलिस इमाम हुसैन च बैठते हो, तुसी तंज़िया गुफ्तगू करते हो, बेजार हो के चला जाता है। तुसां दीन की केड़ी खिदमत की। और याद रखो सामने मोहतरम, ये उस वाते मुकद्दसन शिया सुन्नी तो मुसलमान हैं, अपने अपने फिरके। केड़ा मुसलमान है जेड़ा औलाद मुस्तफा नाल प्यार नहीं करता? जेड़ा बंदा मुहम्मद मुस्तफा की औलाद नाल प्यार नहीं करता, उसनों मुसलमान अखवाउण दा हक ही कोई नहीं। कोई ऐसा मुसलमान मैं नहीं देखिया जिस दे दिल विच मुहब्बत मुहम्मद व आले मुहम्मद ना हो। ये अलग बात है कोई नासबी दुश्मने आले रसूल अपने आप को मुसलमान आखे, मुसलमान हो नहीं सकते। मुसलमाना दे मुहब्बत का मरकज़ व महवर आले मुहम्मद की ज़ात है। और ये उस वाते मुकद्दसन जिन्हां नाल मुहब्बत करने वास्ते, जिन्हां नाल प्यार करने वास्ते किसी मजहब की कैदो पाबंदी नहीं। जो बंदा मुसलमान होवे, बंदा ईसाई होवे, बंदा हिंदू होवे, बंदा सिख होवे, हाँ एक शर्त जरूर है, बंदा बंदे का पुत्र होवे। मजहब की कोई अमृतसर का सिख है महेंद्र सिंह बेदी, तुसां भी कलाम सुने उसी, मैं नेट तक कलाम पढ़े, दुबई एक मुशायरे उस एक कलाम पढ़े। मजहबन सिख है, उस आके हम किसी दीन से हैं कायलो किरदार तो है। थोड़ा थोड़ा बोल सो मेरे नाम। हम किसी दीन से हैं कायले किरदार। सामने मोहतरम मैनू वज़ाहत की तो ज़रूरत नहीं, बड़े ही समझदार चेहरे मेरे सामने तशरीफ़ फरमाओ। दीन सारी बात किरदार दी है। अल्लाह अपने महबूब नू आखे 40 साल तोड़ी पहले इन्हां कोलों अपना किरदार मनवा। हम किसी दीन से हैं कायले किरदार तो हैं, हम सना खाने शाहे हैदरे कर्रार तो हैं, नाम लेवा है मोहम्मद के परस्तार तो हैं, हम गिरफ्तारे पाए अहमद मुख्तार तो हैं। अल्लाह तो सलामत रखे। सामने मोहतरम हद मुका देती है बेदी साहब, हम गिरफ्तारे पाए अहमद मुख्तार। सामने मोहतरम ये बात लिखी गई, मैं पूरी रुबाई पढ़ सा, लेकिन मैं थोड़ी वजाहत। जो गिरफ्तारे पाए अहमद बेदी नू पता है, नूरी है, फरिश्तियां दा सरदार है, शाने नाल शाना ला के टुरे है, एक मकाम ते रुकना पे है। नालैत कदमा चाहिए जिथे जबरील रुके, उस तो अगे मुस्तफा दी नालैन चली गई है। हम किसी दीन से हैं कायले किरदार तो हैं, हम सना खाने शाहे हैदरे कर्रार तो हैं, नाम लेवा है मोहम्मद के परस्तार तो हैं, हम गिरफ्तारे पाए अहमद मुख्तार तो हैं। इश्क हो जाए किसी से कोई चारा तो नहीं, सिर्फ मुस्लिम का मोहम्मद पे अजारा तो नहीं। सामने मोहतरम इन्हां नाल मुहब्बत वास्ते किसी मजहब की कोई कैदो पाबंदी नहीं। दिल्ली का हिंदू शायर है, चलो उसका कलाम ही तुहानूं सुना। वो लिखता है जाम पे जाम पिया फिर भी मुसलमान रहे। माथर नाम है, माथरी तो खलस करता है, बड़ी तवज्जो से। जाम पे जाम पिया फिर भी मुसलमान रहे, जहर इमामों को दिया फिर भी मुसलमान रहे। जाम पे जाम पिया फिर भी मुसलमान रहे, जहर इमामों को दिया फिर भी मुसलमान रहे। ये तेरा दीन है तो इस दीन से तौबा माथर, शक नबियों पे किया फिर भी मुसलमान रहे। सामने मोहतरम मेंबर इमाम हुसैन ज़हरा दे लाल दा सदका सानू एक अजीम प्लेटफार्म मिले है।
अपना पैगाम पहुँचाने वास्ते तुम देखो ना सियासी पार्टियाँ कितनी तगोदो कर दी, कितने खर्चे ऐलानात इश्तिहारात सब कुछ होता है। इजहारात लाल दी जुत्ती का सदका है ना, मजलिस का ऐलान करो लोग जमा हो जाते हैं। और इसका कोई फ़ायदा लेना चाहिए ना, इस प्लेटफार्म का कोई पैगाम लोगों तक पहुँचा लो ना। अगर एक बात भी किसी तक पहुँच गई तो मजलिस कामयाब तरीन मजलिस। सामने मोहतरम याद रखो, लोग इस वेड़े नूं समझेंगे। मैं रुबाई जी शुरू की है वो पूरी पढ़ लवा जी तो फिर बात अगे करते हैं। इसलिए नामे अली पर मुस्कुरा पड़ता हूँ मैं। याद है ना, मैं नुमाइंदगी हर उस बंदे दी जिस दिल में मुहब्बत अली मौजूद है। इसलिए नामे अली पर मुस्कुरा पड़ता हूँ मैं, पाक है मेरा लहू इजहार होना चाहिए। इसलिए नामे अली पर मुस्कुरा पड़ता हूँ मैं, पाक है मेरा लहू इजहार होना चाहिए। हर किसी को दौलते हुब्बे अली मिलती नहीं, पहले माँ को साहिबे किरदार होना चाहिए। मखलूक खुदा इस घर नूं समझिएगा, हद नहीं मुक गई। जो अली बादशाह दे पाक बाबे कलमा नहीं पढ़े, कितना बुग़्ज़ है, कितनी ज़्यादती है। ज़माने के वली मौला तेरी किस्मत अली मौला, जो खुद वालद नहीं रखते तेरे वालद से जलते हैं। जनाब अबू तालिब कलमा नहीं पढ़े। सबूत जनाब अबू तालिब दा आखिरी वक्त आई, रसूल कमरे च कन्न चखे चाचा कलमा पढ़ लो। सरकार अबू तालिब आखे मैं नहीं पढ़ना। हूँ तुसी अंदाज़ा करो जी कितनी बड़ी ज़्यादती है। घर होए जिस घर च सैयदुल मलाइका जबराइल भी इजाज़त दे बगैर नहीं जा सकता, उस घर कमरे च कान च गल हुई है वो इन्ना सुन लीए, मकामे गदीर च एक मैदान च गल हुई है वो इन्ना नहीं सुनी। सामने मोहतरम हाथ मुक गई जी। मैं देखो ना तुसी एक फैसले की बात है, मैं किसी अपने अजीज़ को पूछा जी तुहाडा केड़ा बुजुर्ग मुसलमान होया, एक सलवात पढ़ो आले मोहम्मद दी ज़ात। वो बड़े फखर नाल लग सी जी 5वीं 6वीं 7वीं 8वीं पुश्त साडा एक बुजुर्ग आई, मालक उसने मेहरबानी की, उस कलमा पढ़े, असी मुसलमान हो गए। अल्लाह मज़ीद मेहरबानी की थी, असी अली वलीउल्लाह पढ़ लिया, असी मोमन हो गए। यानी उस बुजुर्ग का नस्लों शुक्रिया अदा किया। हुण कोई बंदा किसी सैयद को पूछे जी तुहाडे किस बुजुर्ग कलमा पढ़े, तुसी तवज्जो नहीं फरमाई। अगर किबला काज़मी साहब तशरीफ लाए जी, चलो इन्हों को पूछ लो जी तुहाडे किहड़े बुजुर्ग कलमा पढ़े। अगर कोई सियाने बंदे मोमिनीन मुसलमान बैठे होते वो अक्सर जनाब मोहतरम कोई खुदा दा खौफ करो, ये सवाल सईदा तो नहीं करीदा। सईदा के बुजुर्ग कलमे पढ़ते नहीं, कलमे पढ़ाते हैं। 1400-1500 साल बाद सैयद ते तू सवाल नहीं कर सकता जेड़ा सारिया सईदा का सरदार है। तू उसके ईमान ते किस तरह बात कर सकते जिसका पुत्र कुल्ले ईमान होवे। सामने मोहतरम चलो मेरे जहन एक बात आ गई है, आखिरी बात और जुमला मुसाहिब दा। हाफिज यूनुस गुजर एक खतीब आई, कन्वर्टेड आई, पहले सुन्नत ही बाद शिया हो गई। मुलाकात हुई, मैं क्या हाफिज साहब आज दसो ना तुसी ये शिया किस तरह हुए हो। मैनू आदा शाह जी अल्लाह करम किया, आले रसूल की मेहरबानी हुई, मैं शिया। मैं क्या नहीं जी करम की कोई वजह बनी, वो वजह दसो, और अगर वजह तवज्जो नाल तुसां सुन लई तो मैं राज हो जासी।
اس آخیا شاہ جی مینو والد درس داخل کرا چھوڑے جو قرآن پاک حفظ کر لیا. کوئی 2-4 مہینے بعد میں گھر آیا, بڑا تکلیف دہ ماحول, شامی روٹیاں منگنیاں وہ کھانیاں. میں اپنے والد نو آخیا ابا جی یہ مینوں کہڑے کام پا چھوڑی, گجراں دا موڑاں, زمین بھی ہے مجھا بھی ہیں, 2-4 ہور لے دے, گزارا چلتا رہے سی. میرے پیو آخیا نہیں یونس لالچ دنیا نہیں, اس واسطے تینوں درس داخل کرائے تو قرآن حفظ کر سیں. میں سنے جو جس قبیلے چ ایک حافظ قرآن ہو جائے اللہ 7 پشتاں نو بخش دے. میں کہا ابا جی میں گلاں بنی ہیں. میرے پیو آخیا یونس بکواس نہ کر, یہ ٹھیک ہے. میں کہا چلو ابا جی پشتاں گنو, توجہ مبنی نے. میرے ابے میرے دادے نا نام لیا, اس دے والد دا, اس دے والد دا, اس دے والد دا, اس دے والد دا. اس آخیا جی 5 پشتاں توڑی میرے دادے مسلمان ہیں, 6ویں 7ویں پشت دے میرے دادے سکھ ہیں. میں کہا ابا جی ہن پاک ہو گیا جو ایویں گل بنی ہے. چلو یہ 5 مسلمان دادے تو میں من گیا جو بخشے جا سن, یہ جڑے 2 سکھ دادے. میرے پیو آخیا یونس خاموش ہو جا, ہو سکتا ہے قرآن دی برکت نال اللہ یہ 2 سکھ دادے بھی بخش چھوڑے. اس لیے مینوں سمجھ آ گئی. میں کہا باجی اندازہ کرو میں گجراں دا موڑاں, قرآن حفظ کراں, بڑی کوشش کر کے مہینے ختم کراں. میں 2 سکھ دادے بخشا لین. سیداں دے گھر وچ کاری ہے جڑا رکاب وچ پیر رکھدا ہے قرآن شروع کردا ہے, دوسری تا ختم کر چھوڑ دے, او پیو ہی نہیں بخشا سکیا. اللہ تمہیں سلامت رکھے. وقت دے دامن چ بس گنجائش اتنی ہے, میں غاصب نہ بنا, 1 منٹ بھی میں کسی دا نہیں لینا چاہتا. آج 26 محرم ہے, شہادت تو یقیناً آخری بندے پڑھ سن, لیکن اسے مولا دے تھوڑے جے درد پڑھ کے میں سلام کر سا. اس مظلوم امام دی شہادت دے دنن جیڑا پیو نو 40 سال خون رویا ہے. اللہ تعالیٰ سلامت رکھے. بنو ہاشم 4 علی ہیں, ایک علی میرا عباس, دوسرا جناب مسلم, تیسرا علی محمد حنفیہ, چوتھا علی سید سجاد ہے. یہ سنتے ہو نا ہر ویلے بیمار امام بیمار امام. میرا کا سجاد بیمار کدن تھے. 9 محرم نو ایک دستہ گھوڑے سواراں دا ان خیام آل محمد کول بھیجے ہے, جو زہرا دیاں دیاں دے خیمے کول گھوڑے دوڑاؤ, بطول دیاں دیاں ڈر سن. ان گھوڑے دوڑائیں, سید سجاد اپنے گھوڑے تے سوار ہوئے. ابن سعد دے خیمے نیزہ مار کے میرا کا سجاد فرمائے اللہ اکبر. جنہاں سید سجاد دی تکبیر دی آواز امام حسین سنی ہے نا, زہرا دے لال تو خیمہ چھٹ گئے. میرا کڈے کدن سجاد واپس آ جا, میرا کڈے کدن بابا مینوں واپس نہ بلا, مینوں انہاں کول پچھن تا دے. سجاد ہی موجود ہوئے, ان جرت کس طرح کیتی ہے میری پھپھیاں دے خیمے کول گھوڑے بجا وڑ. میرا کڈے کدن سجاد واپس آنا, امام دے حکم دی تعمیل وچ واپس آئے. میرا کڈے کدن سجاد جوش نہ دکھا, ایک کربلا لی جنگ چ تیرا حصہ کوئی نہیں. حیران ہو کے فرماندے ہیں بابا کربلا دی جنگ میں نہیں لڑنی. نہ سجاد تو نہیں لڑنی. بابا میرے ذمہ کیڑا کام ہے. میرا کڈے کدن سجاد جہاد 2 ہیں, ایک جہاد اصغر ہے, ایک جہاد اکبر ہے. امام وقت ہی ہر بات علم آئی ساڑھے تک بات پہنچانا سے میرا کڈے کدن بابا یہ وضاحت کرو نا, جہاد اصغر کیا ہے, جہاد اکبر کیا ہے. میرا کڈے کدن سجاد میرا بچڑا, پتراں براواں بتریجیاں ساتھیاں سمیت 3 دنوں دا بھوکا پیاسا ماریا جانا,
یہ جہاد اصغر ہے. زینب و کلثوم جی پھپھیاں نوں نال لا کے کدے اس بازار کدے اس بازار کدے اس دربار خطبے پڑھنا، اے جہاد اکبر ہے. سجاد تو جہاد اکبر کرنا ہے. میرا آقا اپنے خیمے چین سید قدن پاکر دی ماں میرا بستر بچھا وقت ایویں لگا جو سجاد ہمیشہ دا بیمار. شب عاشور یہ وہ رات ہے جڑی زہرا دے لال دی منگی ہوئی رات ہے. اور جیسے صحابی امام حسین نو ملے نہ کسے نبی نو نہیں ملے. میرا کدے ایک دن میرے صحابہ اپنے اپنے خیمے چ ونجو قرآن دی تلاوت کرو. انہیں قرآن پڑھنا شروع کیتا ہے. انہیں دی آوازاں بلند ہوئی ہیں. میرا آقا سجاد دو آسا دی ٹیک تے بابے دے خیمے دے دروازے تے آئیں. میرا کدے کدے بسم اللہ میرا کل دا امام بچڑا بخار تیز ہے کیوں تکلیف کیتی ہے. میرا کرو کدن بابا جی سجاد یہ تھوڑے ساتھیاں دے خیمے دور نہیں لگ سکتے. سجاد ہو کیوں؟ میرا کدے کدن بابا تھوڑے ساتھی قرآن پڑھتے ہیں نا. انہاں دی آواز بلند ہوتی ہے میری پھپھیاں دے کناں تک پہنچتی ہے. بابا وقت میں سجاد دی غیرت برداشت نہیں کرتی کسے غیر محرم دی آواز میری پھپھیاں دے کناں تک پہنچے. صابرن دے سلطان دے مامے دے پیچ کھل کے گل چھائیں پتر دے گل چ باہیں پائیاں. میرا کرو کد سجاد اج دی رات امام میں ہاں نا انتظام میں میرا کل تو جان تا پھپھیاں جانن. بس مومنین بازاراں درباراں چ رلدا رہے. میرا آقا سجاد سال دی قید نبھا کے لتھن مدینے دے باہر. میری سائڈ ایک دی سجادے سے بشیر نو آکھنا مدینے چ منادی کر دے پے. مدینے لو مدینے دے سید واپس آ گئے. مدینے دے سردار واپس آ گئے. بشیری منادی کیتی ہے. میری سینڈ سگرا دے کے دے دادی جی سگرا اعلان سن دے پے ہو میرے سجن والا ہے آؤ نا میں اپنے ویر اکبر کو ملنا ہے. میری سینی برکے پائے ٹرین مسجد نبی دے دروازے تے ان بشیر مدینے دے عورتوں کربلا دے واقعات سنا رہے ہیں. بازو قلم ہو گئے نباس لتھا ہے زندہ ہی قاسم تے لاش تے گھوڑے بج گئے بج دے گھوڑے تو زہرا دا لال لتھا ہے. جڑا انہاں لفظات ہے نا جو اکبر نو برچھی لگی ہے اے مدینے دے عورتاں ہاتھ بن کے دن بشیر اللہ دے نام تے اکبر دی برچھی دا نام نہ چھا. یہ ادے کیویں ہو سکدے میں مدینے چ اکبر دی برچھی دا ذکر نہ کراں. یہ دن تینوں پتہ نہیں نا اس سے اکبر دی بھیڑ پئی آندی ہے جڑی اس تانگ تے زندہ ہے جو میں اکبر کو ملسا. اکبر دی موت دا سن سی نا وقت تو پہلے مروے سی رن بشیر رو کدے ایک تو اکبر دی بھیڑ ہے. یہ معظمہ بی بی کون ہے جڑا جناب ام المؤمنین دے پاسے اشارہ کیتا س نا اے بی بی کون ہے جی میں جو کھڑی علی دا چن محمد انفیہ میرے آقا نے عام چو تلوار چھکی ہے. سید رو کا دے اے پیو میرے دی غیرت ہے جک پوچھے نال اشارے متا نام معظمہ بی بی دا تکوان دسے تلوار ہے. میرا کڈے کدن ذرا خیال کریے یسرب ہے نہیں شام والا دربار ہے. اے ملکہ ملک وفادی ہے اندہ پتر علمبردار. جڑا پتہ لگے نا باس دی قدمہ چ متھا مار کے دیکھا دے سین تیرے باس حد کر چھوڑیے وط وفا دی ملکہ. جناب ام المؤمنین دیکھا دے بشیر خاموش ہو جا میں تیرے کولوں اپنے چواں پتراں دا نہیں پوچھیا مینوں اللہ دے نام تے دس زہرا دے لال دا کیڑا حال ہے. بشیر منہ تے ماتم کیتے رو کدے سین باروں مدینے دے زہرا دی دین آپ وانج کے پوچھ لے. میری سینی ٹرین سید سجاد بھیڑ دے استقبال واسطے راہ چ بہ گئے. جناب ام المؤمنین دیکھا دی بیبیو ونجو نے اس پردیسی نو پتہ نہیں نہ میں کون ہوں میرا تعارف ہی کرواؤ نہ لاکھو عباس دی ماں دا حکم بھئی رستہ چھوڑ. یہ مدینے دے وسدے آئیں دیکھ دن مسافرہ پردیسی آ تینوں پتہ نہیں نا سارے نال آمن والی عام مستور نہیں. عباس دے بادشاہ دی ماں ہے علی جے شہنشاہ دا حرم ہے. بی بی حکم پہ دے دی رستہ چھوڑ اللہ جانے کیڈا مانس. میرا کہ ہولے ہولے دیکھ دے مائیوں مینوں پاکے عباس مینوں کچھ نہیں یاد. یہ واپس دین دیکھ دن بی بی او مسافر پیادے مینوں پاکے عباس مینوں کچھ نہیں یادا. میری سینڈ دا منہ آسمان دو پھرے رو کا دیے تیری عزت و جلال دی قسم تیری پوری کائنات اچھے گل سوائے زہرا دی اولاد دے اور کوئی نہیں کر سکتا. اللہ جانے اے غریب کون. میری سینڈا دیے میں آپ ویندی ہے جناب ام المؤمنین ودی رے کدی ہے میں مسافرہ پردیسیہ اے مدینے والے سیدہ نو جاندا ہے سیدہ دے جس طرح میں جاندا اس طرح اور کوئی نہیں جانتا. میری سینڈ روکا دیے
بس یقیناً امام حسین بادشاہ دا واقف حسین میرا کدے ایک دن جس طرح میں واقف ہوا اللہ دی کائنات وچ ہور کوئی واقف نہیں. میری سینڈ ایک کدی مسافر اس سے حسین دا شبیہ محمد بچڑا اکبر ہے. اکبر کو جاندہ ہے جنا علیہ فرمائے نا اکبر نو جاندہ ہے. سید سجاد دا منہ پھرے پاسے کربلا دے سید رو کدے اکبر دادی پوچھ دی پئی ہے. سیدہ دے جس طرح اکبر نو میں جانتا نہ ہور کو نہیں جانتا. میری سائڈ رو کہہ دیئے بیمار مسافر پردیسی اس سے اکبر دی بہن میرے نال اللہ دے نام تے رستہ چھوڑ میرا کدے کدن بی بی بڑی مدت بعد اپنی مرضی نال آج بیٹھا. بیمار میں بہوں ڈاڈا پردے تو میں بہوں واقف ہاں اپنا پردہ میں آپ بنا لے سا. آکھو اکبر دی بہن نو گزر جائے رونے والا جڑا میرا کا سجاد گفتگو کی تھی ہے نا جناب سغرا دادی دے برقے دا دامن ہلائے دادی جی سغرا دادی اس سے شریف نو کچھ رکھو. میری سین روکے دی سغرا تیرے واسطے پردے بنوا رہی ہیں. میری سین روکے دی دادی تو سا غور نہیں نہ کیتا جڑا اس شریف گفتگو کی تھی ہے نا منو اپنا پھرا سجاد یاد آ گئے ہے. اس دی آواز بالکل میرے پھرا سجاد. اللہ تو سلامت رکھے. میں تینوں ماتم دی دعوت وین دے میں بالکل قریب آ گئے. اندر آئین زہرا دی حکم دیتے کوئی سغرا نو نہ دسے جو میں کہوں نا. اس جاتے یہ جڑی جاتے جناب لبابا رو کا دی ہیں بی بی توڑا کیڑا نقصان ہویا ہے. میری سین رو کے میرا ماشکی مارا گیا ہے. اس جاتے یہ جڑی جاتے قاسم دی ماں ہیں بی بی توڑا کیڑا نقصان ہویا ہے. میری سین رو کے دی سغرا میرا سیریاں والا مارا گیا ہے. اس جاتے یہ جڑی جاتے جناب رباب ہیں بی بی توڑا کیڑا نقصان ہویا ہے. میری سین رو کے دی سغرا ایک دی آئی جڑی شام چھوڑ آئی ہیں ایک پتر آئی جڑا کربلا چھوڑ آئی ہیں. جناب فضا کو لائیے رو کدے ہیں ضعیفہ توڑے سردار کون ہے. جناب فضا زہرا دی دوں اشارہ کیتا ہے پھپھی دے گیا یہ دیکھ کدے بی بی منو اللہ دے نام تے دسو نا توڑا کیڑا نقصان ہویا ہے. میری سین رو کدے سغرا نہ آپ رو نہ مینو روا نہیں بی بی مینو ضرور دسو توڑا کیڑا نقصان ہویا ہے. اس رے میری سین دے کدے سغرا پردیس سچ میرے نو پھرا مارے گا. نو بھراما دی موت دا لفظ آئے نا میری سینڈ دے آنسو جاری ہوئے. رو کدے ہیں بی بی کیڑے مضبوط دل دے مالک کو نو بھرا مارے گئے آپ حالے تک زندہ ہو. اس نے میری سینڈ رو کدے سغرا منو ہر کوئی پیا کہ تو نہ آگ تیرے جو سارے ٹور گئے. رو کہہ دیئے میں اس تانگ تے زندہ ہو سکدے میرے سجن والا میں. رو کہہ دیا دادی آؤ واپس چلیے اے میرے رشتہ دار نہیں اللہ جانے کون اجڑے لوگ ہیں. کوئی قیامت دا منظر ہے جڑا دوبارہ بھرا تو پردہ کر کے گزریے نا. محمد باکر پیو دے قدمہ تے ہاتھ لائے. سید رو کہہ دے بابا ہون میرا جگر پھٹدا ہے. اور دیکھ نا میری پھپھی خالی ولی ویندی ہے مینوں اجازت دے میں پھپھی نو دساں میں کون ہاں. سیدہ دے باکر لال موت دے مارے انو کون سنجنے تھا یا زہرا جا پھپی کو ڈسا میں کونا محمد باکر بج دو این پھپی دے برکے دے دامن چاہتا رکھیا ہے. میری سین رو کدی مسافرہ پردیسیا تیرا قصور کوئی نہیں. تو میرا میلا برکہ ڈٹھا ہے میں عام مزدور نہ میں حسین دی دھیا. جڑا سیدہ کے جڑا سیدہ کے میں عام مزدور نہ حسین بادشاہ دی دیا محمد باکر دی کوکا بلند ہوئی ہیں. میرا کرو کدے پھپھی اماں جے تو عام مزدور نہ منو عام بچہ نہ سمجھ میں باکرہ. اللہ تو سلامت جڑا میرا کہا کہ منو عام بچہ نہ سمجھ میں محمد باکرہ. حیران ہو کے دیئے کیڑا باکر تیرے سجاد بھرا دا باکر جڑا امام آکے تیرے بھرا دا باکر. میری سین بطریجے دا سارہا نہ لایا ہے سار چمیا ہے. رو کیا دیا جے تو باکر تا بابا سجاد کے نگی آئی. میرا کرو قدر پھپی اماں اجڑ گئی جس کو پردے پہ کر دیئے. راج تیرا بیمار بھرا رات بیٹھا روندہ ہے جڑا پتہ لگے بھرا تو پردے کر دی رہی ہیں. ویر ویر کر کے میں آئیے جی میں جھک دو پاڑی یاد ہے. بھرا دے گلچ بائی پائیان رو رو کیا دیئے لاکھ شکر تھیا تو سا گھر آئے ہو. آج وطن اتے تشریف اتے کوئین شبا اب چٹوریا کیوں ٹر دائے واگ زئی
रो कहते वीर मैनू अल्लाह दे राह ते रसा 24 सालों के ऐन च बाबच रात प्या रोदा है तेरी कमर क्यों झुक गई जड़े मातम इबादत समझते हो जरा भैन आखे रात क्यों रोंदा है तेरी कमर क्यों झुक गई है इमाम भैन दे पासे देख के दे मेरी अकबर कमर तरोड़ गया है मेरा थी गया चमन तबाए ओ डिठी मां टुर दी जिस वैन से मेहनत कर आए रोक क्या दी अंदर आ मैनू दस इन च मेरी फुप्पी ज़ैनब केड़ी है इमामा के सामने जड़ी ज़ईफ़ा पिरोदी है तेरी फुप्पी है भैन पुछदी आई है फिरा दसदा आया है रोक क्या दी बाकर जी भी मेरी मां रुबाब केड़ी इमाम आके जेड़ी धुप ते बैठी रोदी है यो तेरी मां है हाथ जुड़ गए रोक के दिए बाकर दी जिंदगी होवी अगर ये मेरी मां है अल्लाह दे नाम ते दसा क्यों खाली झोली ओ मेरी अमड़ी दी किनगी आए वीर सगीरे ओ जेड़ी समझदी आई प्यू दे